إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى في كلامه المجيد والفرقان الحكيم اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر يعظكم الله ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. اتل ما اوحي الیک، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں اللہ نے جو تواڈے ول وحی کیتی ہے انہوں لوگاں دے سامنے پڑھیا جائے. وَأَقِمِ الصَّلَاةَ تے نماز نو قائم کیتا جائے. إِنَّ الصَّلَاةَ تَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ، بے شک بلا شبہ نماز بندے نو برائی اور بے حیائی تو روک دیے. وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ، میں اللہ تہانوں نصیحت کرنا کہ میں اللہ دی یاد سب تو بڑی چیز ہے. واللہ یعلم ما تصنعون.
جو تسی کم اس کائنات دے اندر کر دے ہو میں اللہ انہاں تو بخوبی واقف ہاں۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی یکتائی تنہائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی دے انگنت لا تعداد بے شمار درود و سلام آقا کل ہادی السبل ختم الرسل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جو مقام عالی شان میں اس وقت تہاڈے سامنے تلاوت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان کراندا جاواں۔ یہ مقام عالی شان اللہ دی عظیم البرکت اور عظیم الرحمہ کتاب دا 21واں سپارہ، سورت دا نام سورہ العنکبوت، سورت دی آیت نمبر 45 اور اس سپارے دی پہلی آیت مبارکہ ہے۔ میں اج اس وقت جس عنوان تے اپنی گزارشات اور معروضات نو تہاڈے سامنے رکھن دی کوشش کراں گا، جس طرح کہ ساڈا عنوان چل رہا ہے خوشگوار زندگی، سکون والی امن والی زندگی دے اصول، انہاں اصولاں دے وچوں اج چھٹا اصول، چھواں قانون جو اللہ رب رحمان نے اپنے قرآن دے اندر اور نبی آخر الزمان نے اپنے فرمان دے اندر بیان کیتا ہے، اور انشاءاللہ تہاڈے سامنے رکھن دی کوشش کراں گا۔ اور وہ اصول جنوں ذکر الہی دے نام تے جانیا جاندا ہے۔ اللہ رب العالمین دا ذکر، پہلے اس بات دا علم ہونا چاہیے کہ ذکر کنوں کیا جاندا ہے۔ ذکر اس دا معنی یاد کرنا، کسے نو پکارنا، کسے نو یاد کرنا، اینو ذکر کیا جاندا ہے۔ اور جدوں کیا کہ ذکر الہی تو اس تو مراد کہ اللہ رب العالمین نو یاد کرنا، اللہ رب العالمین نو پکارنا، اور ذکر الہی جتنے بھی اعمال نے انہاں دے وچوں سب تو افضل ترین اگر کوئی عمل ہے تو وہ ہے اللہ رب العالمین دا ذکر۔ اور اس دی مثال انج سمجھو کہ عبادات دے اندر ذکر ہونا، اللہ دا نام ہونا اتنا زیادہ اہم ہے کہ جویں
بندے دے جسم دے واسطے روح دا ہونا ضروری ہے، اسی طرح عبادات دے اندر اللہ دا ذکر ہونا بھی ضروری ہے۔ جس طرح روح تو بغیر جسم خالی ڈھانچہ ہویا کردا ہے، روح تو بغیر جسم دی کوئی اہمیت اور کوئی قدر نہیں ہویا کرتی۔ جدوں جسم دے وچوں روح نکل جایا کردی ہے تے ادوں بندہ مر جایا کردا ہے، ختم ہو جایا کردا ہے، اینوں ٹنا من مٹی دے تھلے لے جا کے دفن کر دتا جاندا ہے۔ اسی طرح او عبادت، او اعمال کہ جنہ عبادتاں دے اندر اور جنہ اعمال دے اندر اللہ رب العالمین دا ذکر نہیں ہوندا، انہاں دی مثال بھی ایسے جسم دی طرح ہے کہ جویں روح دے نکل جان دے بعد جسم کسے کام دا نہیں ہویا کردا، اسی طرح عبادات دے وچوں اللہ دا نام اور اللہ دا ذکر نکل جان دے بعد او عبادات بھی کسے کام دیاں نہیں ہویاں کردیاں۔ اور اللہ رب العالمین دا ذکر کتنا بڑا عمل جو آیت کریمہ میں تلاوت کیتی ہے، اس آیت مبارکہ دے اندر اللہ رب العالمین نے ایک چیز کائنات دے لوگاں دے سامنے رکھی کہ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں اللہ نے جو کتاب قرآن مجید تہاڈے تے نازل کیتی ہے، اس کتاب نو اپنی امت والیاں دے سامنے پڑھیا جائے، لوگاں نو اے کتاب سنائی جائے، ان دی تلاوت کیتی جائے، اور لوگاں نو نماز دی دعوت دیتی جائے۔ نماز بے حیائی، برائی، برے کماں تو روک دیے، اور اگے جس چیز دی دعوت اور جس چیز دا سبق اللہ نے اپنے محبوب نو دیتا ہے او اے وے کہ والا ذکر اللہ اکبر، فرمایا کہ میں اللہ تہانوں نصیحت کر رہا ہاں کہ سب تو بڑی اگر کوئی چیز ہے وے، سب تو بڑی عبادت ہے وے، اعمال دے وچوں سب تو بڑا اگر کوئی عمل ہے وے تو فرمایا والا ذکر اللہ اکبر، او ہے میں اللہ رب العالمین دا ذکر، میں اللہ رب العالمین دی یاد۔ اتنا بڑا عمل کہ اللہ نے ساریاں عبادتاں دے وچوں اینوں افضل ترین بنا دیتا ہے۔ اور کس وجہ تو بنایا؟ کیونکہ ذکر عبادت، کوئی بھی بندہ عبادت کردا ہے، عبادت دے اندر اگر اللہ دا ذکر نہیں دا تے او عبادت صحیح معنیٰ دے اندر عبادت نہیں۔ اس واسطے اللہ رب العالمین نے دسیا کہ والا ذکر اللہ اکبر، کہ سب تو بڑی جڑی عبادت اور سب تو بڑا جڑا عمل ہے وہ ہے میں اللہ رب العالمین دا ذکر، میں اللہ رب رحمان نو یاد کرنا۔ اور ایک اتنی بڑی عبادت نبی علیہ السلام دے فرامین تے غور فرمانا اور اپنے دل و دماغ دیاں تختیاں تے نقش کر کے لے جانا۔ آپ علیہ السلام دا اے فرمان عالی شان حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے، اور جامع ترمذی دے اندر اے روایت موجود ہے، تیرے تے میرے پیر و مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान आली शान सैयदना अबू दरदा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने कि आका कुल ने फरमाया, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने, अला उनब्बिउकुम बिखैरि आमालिकुम, फरमाया है मेरे उम्मत दे लोगों, क्या मैं तुहानू ऐसे अमाल ना दस देवां, क्या मैं तुहानू ऐसे अमाल दे वल ना बुलावां, क्या मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहानू ऐसे अमाल दे वल दावत ना देवां। अला उनब्बिउकुम बिखैरि आमालिकुम, ऐसे अमाल जेड़े तुहाडियां इबादतां दे विचों सब तो ज्यादा फजीलत वाले ने, ऐसे अमाल जेड़े तुहाडियां इबादतां दे विचों सब तो ज्यादा मुकाम वाले ने। व अलकाहा इंदा मलिकिकुम, ओ तुहाडे परवरदिगार दे नजदीक भी बड़े पाकीज़ा अमाल ने, ओ तुहाडे रब रहमान दे नजदीक भी बड़ी फजीलत वाले ने। व अरफ़अहा फी दरजातिकुम, ऐसे अमाल ना दस देवां जेड़े तुहाडे दरजात नूं भी बुलंद करके रख देवन, मैं ऐसे अमाल ना दस देवां जेड़ा तुहाडियां नेकियां नूं भी बुलंद करके रख देवन। व खैरुल लकुम मिन अनफाकिज़ ज़हबि वल वरिक़ि, ऐसा अमल ना दस देवां जेड़ा सोना चांदी अल्लाह दे रस्ते अंदर खर्च करन नालों भी ज्यादा अफजल है। व खैरुल लकुम मिन अन तुल्कू अदुव्वकुम, ऐसा अमल ना दस देवां कि तुसी मैदाने जंग दे अंदर चले जाओ, मैदाने जंग दे अंदर जाके दुश्मन दे नाल मुड़ भीड़ हो जाओ ना, दुश्मन दे नाल तुहाडा आमना सामना हो जाए ना। फतज़रिबू आनाकाकुम, फतज़रिबू आनाकाकुम व यज़रिबूना आनाकाकुम, फरमाया दुश्मन तुहाडियां गर्दना उड़ावन, तुसी दुश्मना दियां गर्दना उड़ा देवो। क्या इन्हां सारे अमलां नालों अफजल ते बेहतरीन अमल ना दस देवां? सहाबा कहंदे ने जी जी अल्लाह दे नबी जी, क्यों नहीं ऐसा अमल दस देना चाहिए कि जेड़ा अमल अल्लाह दे रस्ते दे अंदर सोना चांदी खर्च करन नालों भी अफजल है। केड़ा इतनी शान वाला, केड़ा इतनी फजीलत वाला अमल है कि जेड़ा जिहाद दे नालों भी ज्यादा फजीलत वाला। अल्लाह अकबर अल्लाह। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने अपने सहाबा नूं फरमाया, मेरे आका फरमांदे ने ज़िक्रुल्लाह, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, अगर अपने मालिक दे नज़दीक बरगुज़ीदा बंदे बनना चाहते जे, अगर अपने मालिक दियां नज़रां दे अंदर अजमत वाले ते शान वाले बनना चाहते जे, अगर अपने रब दे महबूब तरीन बनना चाहते जे, अगर चाहते जे कि सोने चांदी नूं खर्च करन नालों भी कोई अफजल अमल मिल जाए, अगर चाहते जे कर बह जाइए अल्लाह दा जिक्र कर दे चले जाओ ना, मेरे आका फरमांदे ने जिक्र ऐसी चीज है जेड़ा मैदाने जंग दे अंदर जाके गर्दना उड़ान नालों भी अफजल तरीन अमल है ना। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। और जिक्र कितना बड़ा अमल है ना। अल्लाह रब्बुल आलमीन ने अपने कुरान दे अंदर इस बात का ऐलान फरमाया ना। इलाहुल आलमीन दे कुरान दा पहला मुकाम गौर फरमांदे जाना। अल्लाह रब्बुल आलमीन दा कुरान ऐलान करदा है, फरमाया या अय्युहल्लज़ीना आमनू आमनुज़्कुरुल्लाह ज़िक्रन कसीरा वसब्बिहुहु बुक्रतन व असीला।
تفصیلا۔ فرمایا یا ایھا الذین آمنو، اے او لوگ جڑے ایمان لے کے آئے ہو، اے او لوگ جڑے مومن تھے مسلمان ہو، ایسے لوگ جنہ میرے نبی دا کلمہ پڑھیا یا ایھا الذین آمنو اذکروا اللہ ذکرا کثیرا۔ فرمایا میں اللہ نو کثرت دے نال یاد کیتا کرو نا، میں اللہ رب العالمین نو زیادہ تو زیادہ یاد کیتا کرو نا، میں اللہ دا بڑھ چڑھ کے ذکر کیتا کرو نا، ذکرن کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔ فرمایا کہ میں اللہ دے سامنے سجدے کیتے کرو نا، میں اللہ دیاں صبح و شام تسبیحاں بیان کیتا کرو نا۔ ذکر کتنا بڑا عمل ہے، اللہ دی قرآن دا ایک اور مقام غور فرماندے جانا، اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے، فرمایا ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب۔ فرمایا ان فی خلق السماوات والارض، اے زمین و آسمان دی پیدائش دے اندر، زمین و آسمان نو بنان دے اندر، واختلاف اللیل والنہار، رات اور دن دے آن جان دے اندر، رات اور دن دی گردش دے اندر، لآیات لأولی الالباب۔ میں اللہ نے عقل والیاں واسطے، سمجھ والیاں واسطے، میں اللہ نے نشانیاں رکھ چھڑیاں نے، کیڑے عقل والے نے، اللہ نے عقل مند لوگاں دی پہچان کروا دیتی ہے۔ اسی ساڈیاں نظراں دے اندر عقل والا سمجھدار اونوں سمجھا جاندا ہے کہ جیڑا اچھے طریقے دے نال معاملات کر لوے، جن دے کو جناب دنیا دا بڑا مال و دولت ہووے، جیڑا دنیا نو کمان دے اندر بڑا اگے ہووے، دنیا نو کمان دا جنوں بڑا تجربہ ہووے نا، ساڈے معاشرے دے اندر یا ساڈے علاقے دے اندر ایسے لوگاں نو لوگ بڑا عقلدار، بڑا عقل مند تے بڑا سمجھدار سمجھیا کردے نے۔ آؤ اللہ دے قرآن دے کولوں پوچھ لینے ہاں کہ اللہ عقل والے کیڑے نے، سمجھدار کیڑے لوگ نے؟ اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے، فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار۔ اللہ رب العالمین دے قرآن نے دس دیتا عقل واڑے کیڑے لوگ نے، سمجھدار کیڑے لوگ نے۔ فرمایا الذین یذکرون اللہ، ایسے لوگ سمجھدار نے جڑے اللہ دا ذکر کرن والے نے، او لوگ عقل والے نے جڑے میں اللہ نو یاد کرن والے نے۔ اور سمجھ لو جیڑا اللہ دا ذکر نہیں کردا اس نالوں وڈا پاگل کوئی نہیں، اس نالوں وڈا بے وقوف کوئی نہیں۔ کیوں؟ اللہ دا قرآن کہہ رہے ہیں الذین یذکرون اللہ
जेड़े मैं अल्लाह नू याद करन वाले ने क़ियामन व क़ुऊदा कदे खड़े हो के मैं अल्लाह दा जिक्र कर देने कदे बैठ के मैं अल्लाह दा जिक्र कर देने व अला जुनूबिहिम कदे अपने करवट दे बल मैं अल्लाह दा जिक्र कर देने व यतफक्करूना फी खल्क़िस समावाति वल अर्दी ते ज़मीनों आसमान दी इस पैदाइश दे बारे गौर फिक्र करने वाले रब्बना मा खलक़ता हाज़ा बातिला ते कहंदे ने अल्लाह तू इन्हां नू बेमकसद पैदा नहीं कीता सोने मालिका तू इन्हां नू बेमाना पैदा नहीं दा कीता ते होर की दुआ करदे ने रब्बना मा खलक़ता हाज़ा बातिला फकीना अज़ाबन ते हर वक्त अल्लाह दे कोलों इहो ही दुआवां करदे रहंदे ने अल्लाह सानू जहन्नम दे अजाब दे कोलों महफूज कर लै अल्लाह सोनिया जहन्नम दे अजाबां दे कोलों सानू बचा लेना हुण अल्लाह दे कुरान ने सानू ये दस दिता कि जेड़ा बंदा मैं अल्लाह नू याद करदा मैं अल्लाह दा जिक्र करन वाला है वो बंदा है अकलमंद केड़ा बंदा अकलमंद है जेड़ा अल्लाह दा जिक्र करन वाला है अल्लाह नू याद करन वाला है ते जेड़ा बंदा अल्लाह नू याद ही नहीं करदा अल्लाह दा जिक्र ही नहीं करदा असी अगर उन्होंने आखिए कि अकलमंद है तो फिर समझो कि असी खुद बेवकूफ इंज ही है ना क्योंकि अल्लाह ने ते कुरान दे अंदर फैसले कर दिते ने अल्लाज़ीना यज़कुरूनल्लाह क़ियामन व क़ुऊदन व अला जुनूबिहिम व यतफक्करूना फ़ी ख़ल्क़िस समावाति वल अर्दी अल्लाह फरमाते ने कि वो बंदा अकलमंद है जेड़ा बंदा मैं अल्लाह दा जिक्र करन वाला है खड़े हो के भी मैं अल्लाह दा जिक्र करदा है बैठ के भी मैं अल्लाह नू याद करन वाला है लेट के भी मैं अल्लाह रब्बुल आलमीन नू याद करन वाला है अल्लाह रब्बुल आलमीन नू याद करना कितना बड़ा अमल है कितनी फजीलत वाला अमल है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने हज़रत अब्दुल्लाह बिन कुसर रज़ी अल्लाह तआला अन्हु बयान कर देने एक सहाबी मेरे आका दी खिदमत दे अंदर हाजिर हुंदा है आके कहंदा अल्लाह दे नबी जी इन्ना शर्राए अल इस्लामी कद कसरत अलैया आके मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम नु कहंदा महबूब सोनिया जेड़े दीन दे काम ने कद कसरत अलैया अल्लाह दे नबी जी दीन दे काम बहुत ज्यादा ने महबूब जी शरीयत दे काम बहुत ज्यादा ने मैं ये सारे काम नहीं कर सकदा मैं सारे अमाल नहीं कर सकदा कद कसरत अलैया फअखबिरनी बिशैइन अतशब्बस्तु बिही अल्लाह दे नबी जी कोई ऐसा अमल दस दिता जाए जेड़ा इन्हां दीन दे सारे कम्मां दे बराबर अल्लाह मैनू सवाब अता कर देवन्ना मेरे आका अलैहिस्सलाम दे कोलों आके सवाल करने वाले ने सवाल कीता हुण मेरे आका ने जवाब की दिता मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ला यज़ालु लिसानका रतबन बिज़िक्रिल्लाह फरमाया ऐ मेरे सहाबी आगे सवाल करने वाले ला यज़ालु लिसानका रतबन बिज़िक्रिल्लाह हर वक्त अल्लाह दा जिक्र करना तेरा काम है तेरी जुबान कदे भी अल्लाह दे जिक्र तो बगैर नहीं होनी चाहिए इंदा ये मतलब है
کہ لا یزال لسانک رطبا بذکراللہ، تیری زبان ہر وقت اللہ دے ذکر دے نال تر رہنی چاہیے، ہر وقت تو اللہ دا ذکر کردیاں رہنا ہے۔ اگر تو دین دے سارے کام نہیں کر سکنا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دس دیتا، اے میرے صحابی، ہر وقت اللہ دا ذکر کرنا تیرا کام ہے، شریعت دے باقی اعمال دے برابر ثواب عطا کر دینا اس عرش والے مالک دا کام ہے۔ ان دا مطلب اے نہیں کہ نمازاں بھی نہ پڑھیے تے کلا ذکر ہی کیتی جائیے، اے نہیں، کیونکہ نماز بھی اللہ دا ذکر ہے۔ کیوں؟ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام بیان کر دینے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی کیفیت بیان کیتی صحابہ کرام نے۔ صحابہ بیان کر دینے کہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام کان النبی صلی اللہ علیہ وسلم یذکر اللہ علی کل احیانہ، نبی علیہ السلام اپنی ہر حالت دے اندر اللہ دا ذکر ہی کردے رہا کردے سن۔ جدو ہر حالت کیا ان دے اندر نماز بھی آ گئی، روزہ بھی آ گیا، حج بھی آ گئی ہے۔ جدو ہر حالت کیا تے ان دے اندر زکوٰۃ بھی آ گئی ہے۔ اللہ کل احیانہ، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام ہر حالت اللہ رب العالمین دا ذکر کریا کر دے سننا۔ اور نماز کس طرح اللہ دا ذکر ہے، آؤ اللہ دے قرآن تے غور فرمانا۔ اللہ رب العالمین دا قرآن اعلان کر دے، فرمایا اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر یعظکم اللہ ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ فرمایا اے میرے محبوب جی، انہاں دے سامنے قرآن دیاں تلاوتاں کیتیاں جاننا، انہاں نو پڑھ پڑھ کے دسیا جائے نا، اقیم الصلاۃ، نماز نو قائم کیتا جائے نا۔ اور نماز دے نال ہی اللہ نے اے بھی ذکر کر دیتا، والا ذکر اللہ اکبر، پہلے نماز دا ذکر کیتا ہے، پھر اللہ نے ذکر نو بیان کیتا۔ معلوم اے ہویا کہ نماز بھی اللہ دا ذکر ہے، نماز بھی اللہ دا ذکر ہے۔ اور جیڑا بندہ نماز پڑھدا ہے دا مطلب اے وے کہ او بھی اللہ نو یاد کردا ہے، او بھی اللہ دا ذکر کردا ہے۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نو جدوں بھی کوئی پریشانی آیا کر دے، میرے آقا تے جدوں بھی کوئی مشکل آیا کر دے، آقا علیہ السلام دوڑ کے نماز دے ول آیا کر دے سن، کیونکہ ساڈا عنوان چل رہا ہے ساڈی زندگی دے اندر سکون کیویں آ جائے نا، ساڈی زندگی دے وچوں پریشانیاں کنج چلیاں جاننا۔ اللہ رب العالمین دے قرآن تے غور فرمانا، مالک نے تے ہر موقع تے اپنے ذکر نو لازم کر دیتا ہے۔ اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے، فرمایا فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فضل اللہ واللہ، اللہ رب العالمین فرماندے نے فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ، فرمایا جدو تسی نماز نو ادا کر کے فارغ ہو جاؤ، جدو تسی نماز پڑھ کے فارغ ہو جاؤ نا، فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ، تے پھر تسی زمین دے اندر پھیل جانا ہے، وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ، اور میں اللہ رب العالمین دا فضل تلاش کر دے رہنا ہے، وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ فرمایا
اپنا ذریعہ معاش بھی جدو تلاش کرنا ہے تو پھر بھی میں اللہ دا ذکر کرتے رہنا ہے۔ اپنی تسی روزی روٹی تلاش کر رہے ہو، نماز پڑھ کے تسی فارغ ہو گئے، اپنے کام کاج کے اندر مصروف ہو گئے ہو، اللہ رب العالمین فرماندے نے کہ پھر بھی میں اللہ رب العالمین دا ذکر کرنا ہے۔ اس آیت کریمہ تو یہ معلوم ہویا کہ اگر اسی اپنے معیشت کے معاملات دے اندر بھی کام کاج کر رہے ہیں تے پھر بھی اللہ رب العالمین دا ذکر کرنا ہے، ہر حالت دے اندر اللہ نو یاد کرنا ہے۔ اور کس واسطے ذکر کرنا ہے؟ اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے، فرمایا لعلکم تفلحون، ذکر اس واسطے کرنا ہے تاکہ تسی دنیا دے اندر بھی کامیاب ہو جاؤ، کل نو آخرت دے اندر بھی کامیاب ہو جاؤ نا، کل نو آخرت دے اندر بھی کامیاب ہو جاؤ نا۔ اللہ رب العالمین دا ذکر کتنا بڑا عمل ہے، ایتھے میدان جنگ دے اندر بھی اللہ نے اپنا ذکر کرن دی تلقین کیتی ہے نا۔ اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ فرمایا ہے ایمان دا دعویٰ کرنے والوں، اپنے آپ نو مومن تے مسلمان کہلوانے والوں، جدو تسی میدان جنگ دے اندر چلے جاؤ نا، جدو دشمن دے نال تہاڈا آمنا سامنا ہو جائے نا، فرمایا فاذکروا اللہ ذکرا کثیرا، میدان جنگ دے اندر بھی میں اللہ دا ذکر کردیا رہنا ہے۔ کس واسطے ذکر کرنا ہے؟ تاکہ میں اللہ تانوں میدان جنگ دے اندر فتح عطا کر دیواں۔ اوے معلوم اے ہویا کہ ہر مشکل دی کنجی اللہ دا ذکر ہے، ہر پریشانی دا حل اللہ دا ذکر ہے۔ اگر اسی زندگی دے اندر سکون چاہنے ہیں تے اللہ دا ذکر شروع کر دئیے، اور اللہ دا ذکر کتنا بڑا عمل ہے، جڑا بندہ اللہ دا ذکر کردا کتنے مقام والا ہے۔ اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے، فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ فرمایا ان المسلمین والمسلمات، تسی کہندے جے مسلمان ہیں، فرمایا ہاں مسلمان مرد تے مسلمان عورتاں، والمؤمنین والمؤمنات، مومن مرد تے مومن عورتاں، والقانتین والقانتات، میں اللہ دے کولو ڈرن والے مرد تے ڈرن والیاں عورتاں، والصادقین والصادقات، سچ بولن والے مرد اور سچ بولن والیاں عورتاں، والصابرین والصابرات، صبر کرن والے مرد اور صبر کرن والیاں عورتاں، والخاشعین والخاشعات، میں اللہ دا ڈر پیدا کرنے والے مرد اور پیدا کرنے والیاں عورتاں، والمتصدقین والمتصدقات، میں اللہ دے
دے راہ اندر اپنے مالاں نو خرچ کرنے والے مرد اور خرچ کرنے والیاں عورتاں، والصائمین والصائمات، روزے رکھن والے مرد اور روزے رکھن والیاں عورتاں، والحافظین فروجہم والحافظات، اپنیاں شرمگاہاں دیاں حفاظتاں کرنے والے مرد اور عورتاں۔ اور اگے اللہ دا قرآن کی کہندا ہے والذاکرین اللہ کثیرا، میں اللہ دا کثرت دے نال ذکر کرن والے مرد، والذاکرات، اور کثرت دے نال ذکر کرن والیاں عورتاں۔ کی فائدہ ہے؟ اللہ رب العالمین نے دسیا اعد اللہ لہم مغفرۃ واجرا عظیما، فرمایا میں اللہ رب العالمین نے انہاں دے واسطے دنیا بھی آرام دہ بنا دیتی ہے، میں اللہ نے انہاں واسطے آخرت بھی آرام دہ بنا دیتی ہے۔ اعد اللہ لہم مغفرۃ، میں اللہ نے انہاں دی مغفرت دے اعلان کر دیتے نے، میں اللہ نے انہاں دے سارے گناہاں نو معاف کر دیتا ہے، واجرا عظیما، تے دنیا دے اندر میں اللہ نے مغفرت دے اعلان کیتے نے، آخرت دے اندر میں اللہ نے انہاں نال اجر عظیم دا بھی اعلان کر چھڑیا ہے نام۔ سبحان اللہ سبحان اللہ، اللہ دا ذکر کتنا بڑا عمل ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اج اسی کہنے ہیں جناب اسی دعاواں کرنے ہیں، ساڈیاں دعاواں قبول کیوں نہیں ہوندیاں؟ سن لے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام پہ فرماندے نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ثلاثۃ لا يرد اللہ دعاءہم، میرے آقا فرماندے نے تین قسم دے بندے ایسے نے جس وقت بھی اللہ دے کولو دعا کرن گے اللہ رب العالمین اسی وقت انہاں دیاں دعاواں نو قبول کر لیا کر دینے۔ اور انہاں دے وچوں سب تو پہلا بندہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الذاکر اللہ کثیرا، کیڑا پہلا بندہ؟ فرمایا الذاکر اللہ کثیرا، جیڑا بندہ کثرت دے نال اللہ دا ذکر کرن والا ہے، میرے آقا فرماندے نے جیڑا کثرت دے نال اللہ نو یاد کرن والا ہے، اے بندہ جدوں بھی اللہ دے کولو دعا کرے گا اللہ دی دعا نو قبول فرما لیا کر دینے۔ اور دوسرا بندہ میرے آقا علیہ السلام فرماندے نے والمظلوم والامام المقسط، فرمایا دوسرا او بندہ جندے تے ظلم ہو رہا ہوئے نا، اے جدوں بھی دعا کرے گا اللہ دی دعاواں نو قبول کر لین گے۔ والامام المقسط، انصاف کرن والا حکمران جدوں بھی اللہ دے کولو دعاواں مانگدا ہے اللہ رب العالمین کدے بھی ان دی دعا نو رد نہیں کیتا کر دے۔ اور میرے آقا دی حدیث تو کی معلوم ہویا، آپ علیہ الصلوۃ والسلام نے دس دیتا کہ جیڑا کثرت دے نال اللہ دا ذکر کرن والا ہے ان دی دعا کدے رد ہو سکدی نہیں۔ کیوں؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ثلاثۃ لا يرد اللہ دعاءہم، اے اوہ علاج جڑا آپ علیہ الصلوۃ والسلام نے دسیا نا کہ لا صلاۃ لا الہ، جی میں اللہ تو علاوہ کوئی الہ نہیں، جی میں فاتحہ تو بغیر کوئی نماز نہیں، اوہ الہ ہے کہ ثلاثۃ لا يرد اللہ دعاءہم، تین قسم دے ایسے بندے نے جنہاں دی دعا کدے اللہ رد نہیں کیتا کر دے۔ سب تو پہلا بندہ ہی ہووے جڑا کثرت دے نال اللہ دا ذکر کرن والا ہے، اللہ اکبر اللہ اللہ۔ اور اللہ رب العالمین دا قرآن بھی اعلان
کردا فرمایا انل المنافقین یخادعون اللہ وهو خادعهم وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ قَامُوا كُسَالَىٰ يُرَاءُونَ النَّاسَ وَلَا يَذْكُرُونَ اللَّهَ إِلَّا قَلِيلًا۔ فرمایا کہ منافق میں اللہ نو دھوکھا دین دی کوشش کر دینے سمجھ دینے کہ جی میں اسی اللہ نو دھوکھا دے رہے ہیں جی میں ساڑھے معاشرے اندر بھی کچھ ایسے لوگ نے وہ یہ سمجھتے ہیں کہ جی میں اسی نماز پڑھ کے اللہ تے احسان کر رہے ہیں نیکی دا کام کیتا ہے اسی اللہ تے احسان کیتا ہے نہیں فرمایا ان المنافقین یخادعون اللہ فرمایا منافق میں اللہ نو دھوکھا دین دی کوشش کر دینے وَهُوَ خَادِعُهُمْ حقیقت دے اندر وہ اپنے آپ نو دھوکھا دے رہے نے اور دھوکھا کس وقت دیندے نے فرمایا وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ جدو نماز پڑھن واسطے آیا کر دینے قاموا کسالا تے سستی دی حالت بنا کے کھڑے ہو جایا کر دینے یراؤن الناس تے لوگاں نو بخان واسطے نمازاں پڑھیا کر دینے ولا یذکرون اللہ الا قلیلا فرمایا کہ نماز دے اندر ذکر بھی نہیں پورا کر دے میں اللہ رب العالمین دا پورا ذکر نہیں کر دے اس آیت کریمہ تو بھی معلوم ہویا کہ نماز اللہ دا ذکر ہے نماز بھی اللہ رب العالمین دی یاد ہے اور اگے اللہ رب العالمین دا قرآن اعلان کردہ میرے آقا علیہ السلام نے منافق بندے دی نماز دسینا آقا علیہ السلام فرماندے نے تلک صلاۃ المنافق منافق بندے دی نماز دی پہچان اللہ دے نبی نے کروائی نام تسی بھی اپنی نمازاں تے غور کرنا میں بھی اپنی نماز تے غور کرنا کتے اے نشان ساڑھے اندر تے نہیں پائی جاندے میرے آقا علیہ السلام فرماندے نے تلک صلاۃ المنافق میرے آقا فرماندے نے منافق بندے دی نماز نوٹ کر کے لے جاؤ نام یجلس یرقب المجلس آقا فرماندے نے منافق بندہ بیٹھیا رہندا ہے جدو نماز دا وقت ہوندا ہے بیٹھ کے ساری نماز دا وقت گزار دیندا ہے اپنی گپاں دے اندر نماز دے ٹائم نو ضائع کر دیندا ہے اپنے دنیا دے معاملات دے اندر نماز دے ٹائم نو گزار دیتا کردا ہے اذا کانت بین قرنی الشیطان اور جدو سورج انج شیطان دے سنگاں دے درمیان چلا جاندا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے قام فنقرہا نماز پڑھن واسطے مسجد دے اندر آ جاندا ہے فنقرہا آپ نے ان دی نماز نو نماز دا نام نہیں دیتا میرے آقا علیہ السلام فرماندے نے قاما فنقرہا مسجد دے اندر آندا ہے تے آ کے چار ٹھونگے ماردا ہے جی میں کان ٹھونگے ماردا ہے نا ان دی نماز نو نبی علیہ السلام نے نہ ٹھونگیاں دے نال مشابہت دیتی ہے قام فنقرہا اربعن مسجد دے اندر آندا ہے آ کے چار ٹھونگے ماردا ہے تے پھر چلا جاندا ہے لا یذکر اللہ فیہا الا قلیلا فرمایا کہ مسجد اندر آ بھی گیا نماز پڑھنی ہے تو ٹائم بھی تھوڑا ہے نماز کا ٹائم پہلے ہی ختم ہو چکے ہیں جلدی آیا چار ٹھونگے مارے نے تے مار کے چلا گیا انہیں پورا اللہ دا ذکر ہی نہیں دا کیتا معلوم ہویا کہ جیڑا بندہ اللہ دا ذکر پورا نہیں کردا اللہ نو یاد نہیں کردا وہ بندہ منافق ہے اللہ دے قرآن نے فیصلہ کر دیتا ہے کہ ان المنافقین یخادعون اللہ
کہ منافق میں اللہ نو دھوکھا دین دی کوشش کردے نے۔ ہن جیڑا بندہ اللہ دا ذکر نہیں کردا او بندہ منافق ہے، تے جیڑا بندہ اللہ دا ذکر کردا ہے او کون ہے؟ اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے، فرمایا فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ فرمایا کائنات والیو میں اللہ دا ذکر کیتا کرو، فاذکرونی اذکرکم، تسی مینوں یاد کرو میں اللہ تانوں یاد کرانگا، تسی میں اللہ دا ذکر کرو میں اللہ تہاڈا ذکر اپنے فرشتیاں دے اندر کرانگا، واشکروا لی میں اللہ دا شکر کیتا کرو، ولا تکفرون۔ میرے آقا علیہ السلام نے بھی فرمایا اج اسی کہنے ہاں ساڈا سکون ختم ہو گیا، زندگی دے وچوں آرام ختم ہو گیا، زندگی دے وچوں برکتاں ختم ہو گئیاں نے، ساڈے دل نو اطمینان نہیں ملدا۔ اللہ رب العالمین کی کہہ رہے نے، فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ۔ فرمایا او لوگ جڑے ایمان لے کے آئے نے، وَتَطْمَئِنَّ قُلُوبُهُمْ، اونا دے دل مطمئن ہوندے نے تے میں اللہ دے ذکر دے نال ہویا کر دینے، الا بذکر اللہ تطمئن القلوب۔ فرمایا میں اللہ دے ذکر دے نال ہی تواڈے دلاں نوں اطمینان مل سکدا ہے، میں اللہ دے یاد دے نال ہی تانوں سکون مل سکدا ہے، میں اللہ دے ذکر دے نال ہی تواڈیاں پریشانیاں ختم ہو سکدیاں نے۔ اوے ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلاں نوں جوڑن والا، ٹوٹے دلاں نوں جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، وچ قبر دے بڑا نیرا، وچ قبر دے بڑا نیرا، کوئی نہیں اوتھے ساتھی تیرا، کوئی نہیں اوتھے ساتھی میرا، تو قبر دا ساتھی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔